گرما گرم پکوڑیاں دی خوشبو لاہور دے کلچر دا خاص حصہ اے۔ لارنس روڈ دے اک فٹ پاتھ تے لگی پکوڑیاں دی ایہہ ریڑھی وی ورھیاں توں ایس کلچر نوں اگے ودھا رہی اے۔ کافی عرصے توں کم کردے سی، تقریباً کافی عرصہ ہو گیا اے۔ کوشش ایہہ کیتی دی کہ اچھی توں اچھی چیز بنائی جاوے، تاکہ ملنا تاں مقدر دا ہی اے، کسے نقصان نہ ہووے، اچھی چیز بنائی جائے، تیل اچھا استعمال کیتا جائے۔ بیسن وی اپنا تقریباً بنائی دا، بازاروں نہیں لئی دا۔ تے سارا سامان اپنے ہتھ نال تیار کردا میں۔ تے بازاروں وی میں آپ خود لے کے آنا، اچھی جگہ توں لے کے آنا بازاروں۔ تے اس توں علاوہ سستا وی دئی دا اے۔ پکوڑے بناؤنا وی خاص ہنر اے تے ایتھے ایہہ ہنر ذائقہ بن کے لوکاں نوں بار بار آؤن تے مجبور کردا اے۔ اسیں بھاویں ایتھوں روز ہی کھا کے جاندے آں کھانا، ٹھیک اے۔ دوپہر دا کھانا ایتھوں ہی کھائی دا اے، ٹھیک اے۔ کھانا ٹھیک ہیگا، مزیدار، ٹیسٹی اے تے سستا وی ہیگا۔ گاہکاں دا کہنا اے کہ نان پکوڑے نہ صرف سستے نیں، بلکہ ہوٹل دے مہنگے کھانے توں ودھ سوادی وی نیں۔ سانوں خوشبو آئی اے تے اسیں موٹر سائیکل سائیڈ تے لا کے تے ریڑھی والے کولوں کھانا شروع کر دتا اے۔ ماشاءاللہ ایڈا زبردست قسم دا کھانا اے جیہدا کوئی حساب نہیں۔ ہوٹلاں چ جاؤ، 1000، 500 روپے بل، ایتھے میرے 50 روپے بنے نیں، پیٹ بھر کے میں کھانا وی کھادا اے تے مزیدار۔ پکوڑے ہون، آلو والی ٹکی یا مصالحے دار ویسن والا نان، ایہناں دے نال پودینے دی چٹنی وی لبھے تے کیا ہی بات۔